مارکا گل میری کسانو، زمیندارو، بھراوو، میری غور نال سن لویا تے دوویں کن کھول کے سن لویا۔ ملاں دا اعلان ہویا جناب، چلدیاں پئیاں تے اکھے 400 ریٹ نیں۔ ہن تھانوں اندر دی تے پکی پیڈی گل میں دسوں نے ریٹ دے بارے۔ ایہہ تاں آئے گھوڑا تے کہ آئے گھوڑے دا میدان، ایہہ تاں آئے پرسوں سامنے آ جاونا ہویا۔ اج تاریخ ہو گئی 30، 6 نوں رمضان شوگر مل گیٹ کھولدی پئی اے تے 10 نوں جناب چلدی پئی اے۔ کوئی 400 ریٹ کوئی نیں، کوئی 350 وی کوئی نیں۔ ریٹ ڈینا نیں 325 روپیے۔ کتنے؟ 325 روپیے۔ دل کردا نیں تے کمانداں ہتھ لویا، نہیں تے پھوک تلی لاؤ۔ 325 روپیے ڈینا نیں ریٹ۔ تے جیہڑا انہاں اپنا سانوں بی دتا اے، اوہ دتا انہیں 425 توں۔ 400 توں کوئی نیں ریٹ ڈینا۔ سارے کسان گل کھول کے سن لو، اپنی سوانجی نال گنن لگیا اے۔ مڑ ایہہ نہ آکھیا پتہ کوئی نہیں لگا۔ ہاں، اللہ بیلی مڑ اک ہور وی لاگ بنیندے آں اس تے۔